حاضری امامت دا واسطہ ہی میں کو اجازت دے میرا جگر پھٹ گئے سارے رل کے آکو عباس تو کڑیل جوان آویں تیدے کو یتیمہ دی پیاس برداشت نہیں تھی دی تیدے لہن دی دیر آئی حسین کس گیا خیمے لٹی گیا علی دیاں دھیاں ہیں روندے ہوئے یتیم ہیں یتیم پوچھ دے ہیں اما ساڑا بابا گن گئے کانت نساؤ بنی ہاشمہ افین من الاطفال شہادت آبائہن جل ماما پوچھ دے ہیں جل پتر پوچھ دے ہیں اما ساڑے بابا گن گئے ماما لگے دیا ہیں پتہ کہیں کو نہ لگے جو اسا یتیم ہو گئے ہیں لیکن یتیمان دے سرات ہاتھ رکھانا لہا کوئی نہ خیمہ کو آگ لگی ودی آئی کوئی یاد آئی وا ماما کوئی یاد آئی چاچا کوئی یاد آئی بابا ڈاڑھی ترے خیمہ کو آگ لگی ہوئی اجرکم اللہ شلدھیاں دے برگ سلامتونی زمانے دا دستور جائے گھر جو حکمیت اٹھیوے دیہی لاند نیڑے آوے رل وزدیاں مستورہ کوئی پانی گھنا دیاں کوئی کھانا پکا گھنا دیاں مٹی تے بیٹھی ہوں گے ماں رل وزدیاں سرے دے تسلیاں دے دیاں جائندہ ہی کٹور ونجے ان کو سرے دے ونا لے ڈھیر ہونے تیڑی اپنی مرضی جنہ دے غربت میں کھڑا پڑنا انہاں دا ہک نہیں 18 جوان ٹر گئے ہیں نام جوان نائن کہیں بھی شکل محمد دی آئی کہیں بھی شکل آلی اجرکم اللہ 54 مہمان آئی 18 بنی ہاشم سے جوان آئے کون آئے 4 آلیہ کے بھتری دے آئے 2 پتر آئے 9 پھرا آئے کربلا دی نگری آئی خیمہ کو آگ لگی ہوئی آئی بال روندے ودے آئے اجرکم اللہ شلدھیاں دے برگ سلامت ہونی ترائیڈیاں میں تسائی تاریخ آگئے آگئے شام غریبہ کہیں پانی نہیں پلایا آگئے یاران دی رات ٹپے دی گیٹ نال تسیاں بیٹھیاں رہی ہیں کہیں پانی نہیں پلایا نہ چڑھیا یاران دی بے پلانے اٹھا تے زہرا دیاں دیاں سوارنا آگیاں پھرا دی لاش تے کیڑے رنگ نال آئین تاریخ آگے غازی دا لہنا سوکھا آلیہ دا لہنا اوکھا او دے کٹے بازوے نیٹے بندھے ہوئے ہاتھ ہیں پیشانی دے بھار لتھیے تاریخ آگے ہک دفعہ نہیں 9 دفعہ اٹھ دی آئی ود باندھی آئی میرے گل پچھو اٹھ دی کیوں آئی باندھی کیوں آئی تاریخ آگے زخمی کوئی نہ آئی وجہ کیڑی آئی کہیں جاتے بھیا پھرا دی کٹی ہوئی انگل ملے کہیں جاتے بھیا پھرا دے سینے دیا ہڈیاں ملے نا آکیا بیر مجبور آئی میرے ہاتھ بدھے حسین بیر مجبور آئی میرا واسن نہیں لگنا اجرکم اللہ 2 منٹ ملک صاحب کو ٹیر دیا پھر آمدی اللہ شاتے آئین پانی کہیں نہیں پلایا نکے نکے یتیم بچے نالین میں دے کول پچھو پانی کہیں منگائے کہیں دے کول منگائے کیڑے ویلے منگائے تاریخہ دیے کوفہ دا شہر آئی آلیہ دے نال حسین دی یتیم بیٹھی ہوئی آئی سن دی آئی کوفہ آئی تے ڈادے علی دی حکم آدھے اماں چوتھا دیئے میں پانی کوئی نہیں پیتا اماں میڈا جگر کبابے اماں کہیں تو پانی مانگ دے سجے دے دی آئی پتران دے قاتل نظر دے آئین آدھیو میڈا یتیم بچڑا میں کہیں دے کول منگا او میڈا اللہ راسی بچڑا میں کو ہر پاس پتران دے قاتل نظر دے تاریخ دا جملہ ایک عورت مکان دی چھت چری ہوئی آئی علی دیاں دھیاں دا لٹیا کافلا ای مکان دے نالو گزرائے او عورت آئی جیڑی وستیل علی دی دھی تو قرآن پڑھ دیا آدھی کہہ دے تیری شکل علی دی وٹی دھی نال رل دیے منگے دعا میں پھل دی ہوا میں تے ڈورے دیا میرا حال ہڑ لگوے دے اللہ دنائی میرائی البلا بیان تنہ کہہ دن کتھوں دے وس دے ہو
کڑے دیاں میں کو علی میاں دھیاں یا